رہنا۔ آ من لے قرآن دا کہنا، اج توں جنت وچ گھر لینا۔ چھڈ رسم رواج تمامی، کر نبی دی قبول غلامی۔ چھڈ رسم رواج تمامی، کر نبی دی قبول غلامی۔ تینوں حوراں وی دین سلامی، پا لے سنت والا گہنا۔ او پھر چل ہم کے بیت اللہ، تیرے معاف گناہ کرے اللہ۔ پھر چل ہم کے بیت اللہ، تیرے معاف گناہ کرے اللہ۔ اوہدی رحمت دا پھڑ پلہ، کتھوں اوہدے کھیڑوں لینا۔ قال اللہ تعالیٰ: فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر۔ اللہ اکبر۔